پاکستان اک ایسا ملک استاد جی کہ تسی جو چیز ایکسیپٹ کردے ہو نا، یا جو چیز تسی آہندے ہو کہ ایہہ چیز ہوئے گی، اوہدا بالکل اپوزٹ ہوندا وے۔ ہن اج توں ٹھیک تقریباً 45 دن پہلاں مریم نواز نے اک ایپلیکیشن لانچ کیتی سی، مریم کو بتاؤ تے فیول دے اتے 200 روپے، 2000 روپیہ سبسڈی لوو۔ یعنی کہ ہر جیہڑا موٹر سائیکل چلان والا بندہ وے، اوہنوں 2000 روپیہ گورنمنٹ ولوں لبھے گا ہر مہینے دے مہینے۔ ریلیف دا۔ ریلیف لبھے گا، سبسڈی لبھے گی۔ ہن گیم ایہہ پئی اے، میں آپ ای اپلائی کیتا سی تے اپنے دو دوستاں دا اپلائی کیتا سی۔ ہجے تک کسے وی دوست نوں پیسے نہیں لبھے ہے۔ ہن دوسرا موبائل نہیں ہے ساڈے کول، تہانوں اسی وکھاندے کہ سبسڈی دی جیہڑی ایپلیکیشن نا اوہ پینڈنگ دے وچ آ رہی اے، تناں میرے دوستاں دی، میرے دوواں دوستاں دی وی تے میری وی۔ ہن دوسری گیم کی پئی اے؟ اک رپورٹ دے مطابق پنجاب دے وچ 55 لکھ توں اتے بندیاں نے ایپلیکیشن اپلائی کیتی سی تے جنہاں دے وچوں جیہڑے 2000 روپیہ اکو واری لبھا نا، اوہ لبھا وے صرف اور صرف تقریباً 40 کو ہزار بندیاں نوں، 40 وی نہیں، 38,800 تے کچھ بندیاں نوں 2-2 ہزار روپے دی سبسڈی جیہڑی اے اوہ لبھی اے۔ دوسرے نمبر تے جیہڑا سب نالوں وڈی گیم پئی اے کہ اوہ 2000 دے بجائے جے تسی کڈھان جاندے ہو نا، تہانوں 1800 روپیہ لبھدا اے۔ ہور اس توں بعد صرف اور صرف اک واری پیسے لبھے نیں۔ دوسرے مہینے، پہلے مہینے پیسے لبھے ہن، ایہہ مہینہ وے مئی دا، تے اپریل دے وچ پیسے لبھے نیں، مئی دے وچ ہجے تک پیسے نہیں لبھے ہے تے نہ لبھنے نیں۔ صرف دو نمبری تے دھوکا فریب جیہڑا نا اوہ اس عوام دے نال ہو رہیا وے۔ جیہڑی سدھی گل اے، میرے کول ایپلیکیشن اے، میں ڈیلی بیسس تے رپورٹ وی کرنا واں تے لائک ایپلیکیشن، میسج جیہڑا ہوندا اے۔ اوہ ایپلیکیشن ڈیلیٹ آلموسٹ ہو گئی۔ ایپلیکیشن جیہڑی اوہ ورک نہیں کردی ہے۔ ورک نہیں کردی ہے۔ اوہ بھلا کی کردے نیں؟ اوہ ایپلیکیشن تسی اوپن کرو گے نا تے اوہ کہے گی کہ ایپلیکیشن دے وچ کوئی نا فالٹ اے، تسی ایہنوں اپڈیٹ کرو۔ تے جدوں اپڈیٹ ہوندی اے نا، اوہناں نوں پیسے لبھ جاندے نیں۔ بالکل۔ ایہہ حساب کتاب اے ساڈی گورنمنٹ دا۔ تے تہاڈے وچوں کسے نے وی اپلائی کیتا، سانوں ضرور دسیو۔ ایہہ سراسر دھوکے تے فریب توں علاوہ ہور کچھ وی نہیں ہے۔ عوام نوں آہرے لائے آ تاکہ عوام ادھر ذرا دھیان لگا رہے تے اپنے حق واسطے عوام نوں اپنے حق دی پچھان ہوئے ہی نہ۔ ہاں، گل ایہہ وے سدھی، ویکھو، 2000 روپیہ دیندیاں گورنمنٹ نوں کچھ وی نہیں چبھدا ہے۔ تہانوں اک مزیدار گل دساں، اک بندے نے ایکسپیریمنٹ کیتا اے فیصل آباد دے اک چھوٹے جیہے چونک دے وچ کھلو کے۔ اوہنے دسیا کہ ست وارڈن والے جیہڑے نیں اس چونک چ کھلوندے نیں فیصل آباد دے وچ، تے اک وارڈن ڈیلی دے 20 چلان کردا اے 1000 روپے دے حساب دے نال۔ اچھا جی۔ اک وارڈن ڈیلی دے 20 چلان کردا اے 1000 روپے دے حساب دے نال۔ اچھا۔ حالانکہ 1000 دے نہیں کردا، بہتے کردا وے۔ بالکل۔ 20,000 روپیہ گورنمنٹ نوں جاندا اے اک بندہ مہینے، اک دن دا۔ اوہناں لینا ہی لینا اے۔ لینا ہی لینا اے۔ ست بندیاں دا حساب لاؤ ہاں، 20-20 ہزار روپے دا۔ اوئے ہوئے۔ کتھے گل جاندی اے؟ ایہہ صرف اک شہر دے اک چونک دی گل سنان ڈیا واں۔ یعنی کہ عوام نوں چھڈنا نہیں، نچوڑنا جتھوں تک۔ اوہناں آکھیا عوام نوں مار چھڈنا اے، عوام نوں تن چھڈنا وے، جیہڑی سدھی گل اے۔ تھلے کمنٹ باکس دے وچ ضرور اپنی رائے دیو۔ تے تہانوں پٹرول لبھا وے، پٹرول دے پیسے لبھے نیں یا نہیں لبھے، تھلے کمنٹ باکس دے وچ ضرور دسیو۔ میں گارنٹی دے نال آہنا، کمنٹ دے وچ کوئی وی بندہ ایسا نہیں ہوئے گا جیہڑا ایہہ آکھے کہ مینوں دو واری پیسے لبھے نیں۔ رب راکھا۔